تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ سامعین، تہاڈی تاڑیاں دی گونج دے وچ خوبصورت لکھاری اور خاص کر مہدی خان دی فرمائش، اسی اوہ پوری نہ کراں تاں اونج اڈنے آں۔ بھرپور تاڑیاں مریسو جناب مہر ظفر عباس ثمر صاحب۔ آؤ جی ظفر عباس ثمر صاحب۔ ثمر تقسیم تے خوش ہاں جیویں ذات جلی جاݨے۔ بسم اللہ جی۔ ثمر تقسیم تے خوش ہاں جیویں ذات جلی جاݨے، وے مناسب رزق جاݨے تے سخی ابن سخی جاݨے۔ ثمر تقسیم تے خوش ہاں جیویں ذات جلی جاݨے، مناسب رزق جاݨے تے سخی ابن سخی جاݨے۔ نہ ڈر ہے میکوں دوزخ دا، نہ ہے کئی فکر جنت دی، میرا جنت دا گھر جاݨے، حسین ابن علی جاݨے۔ بسم اللہ جی۔ جی بسم اللہ۔ مناسب رزق جاݨے تے سخی ابن سخی جاݨے۔ نہ ڈر ہے میکوں دوزخ دا، نہ ہے کئی فکر جنت دی، میرا جنت دا گھر جاݨے، حسین ابن علی جاݨے۔ گلاں سݨ کے تے ہڈکے رکھ بہانا، الا لینا اندر نوں روگ اے۔ کیہڑیاں گلاں؟ آہندا انجے، گلاں سݨ کے ہڈکے رکھ بہانا اے تے لا لینا اے اندر نوں روگ اے۔ جو پوری وسوں وچ ہک دا ضان ہو پویا، ہر بشر مناوݨا سوگ اے۔ ایویں گلاں سݨ کے، او دور چلے گئے۔ توں گلاں سݨ کے ہڈکے رکھ بہانا اے، اوئے لا لینا اے اندر نوں روگ اے۔ جو پوری وسوں وچ ہک دا ضان ہو پویا، ہر بشر مناوݨا سوگ اے۔ اور ہݨ سر سر بازی اے اپݨے سر تے، جیویں ثمر بھوگیندی او بھوگ اے۔ بسم اللہ جی، چوہدری اصغر ڈلیرا صاحب۔ بسم اللہ جی۔ ہݨ سر سر بازی اے اپݨے سر تے، جیویں ثمر بھوگیندی او بھوگ اے۔ اوئے اج کون کسے دا وگ شگ اے، اتھوں او بھلے مانس لوگ اے۔ اج کون کسے دا وگ شگ اے، اتھوں او بھلے مانس لوگ اے۔ جی بسم اللہ۔ گلاں سݨ کے ہڈکے رکھ بہانا، لا لینا اندر نوں روگ اے۔ جو پوری وسوں وچ ہک دا ضان ہو پویا، ہر بشر مناوݨا سوگ اے۔ اج سر سر بازی اے اپݨے سر تے، جیویں ثمر بھوگیندی او بھوگ اے۔ اج کون کسے دا وگ شگ اے، اتھوں او بھلے مانس لوگ اے۔ اوئے کنڈو لاہݨیاں کنڈ تے ہک وی نوں، تے اوہدی کنڈ تے دھرتیاں ہوئیاں۔ کنڈو لاہݨیاں کنڈ تے ہک وی نوں، اوہدی کنڈ تے دھرتیاں ہوئیاں۔ اوئے کئی مرض ای جھٹ اچ بھل وینا اے، گلاں تن تے ورتیاں ہوئیاں۔ اور چیئے چاڑھ نہ اج کل سدھن تے، ہن ای سنگتاں شرطیاں ہوئیاں، پلے ثمر چھڑیندیاں، کجھ وی نوں پریں بوہے توں پرتیاں۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ کنڈوں لاہنیاں کنڈ تے ہک وی نوں، تے اوہدی کنڈ تے دھرتیاں ہوئیاں۔ اوئے کئی مرض ای جھٹ اچ بھل وینا اے، گلاں تن تے ورتیاں ہوئیاں۔ اور چیئے چاڑھ نہ اج کل سیدھن تے، ہن ای سنگتاں شرطیاں ہوئیاں، پلے ثمر چھڑیندیاں، کجھ وی نوں پریں بوہے توں پرتیاں ہوئیاں۔ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے۔ بہت شکریہ سر۔ بسم اللہ جی۔ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسی جھب رنگ روپ وٹا گئے۔ مہربانی بیٹا۔ بسم اللہ جی۔ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسی جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ تے ہو ٹائم توں پوند ضعیف گیا سے، ہو ٹائم توں پوند ضعیف گیا سے، بس چہرے ہی رنگ بدلا گئے۔ اے گھن بن کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا گئے۔ بسم اللہ۔ تہاڈی زندگی ہووے، تھوڑا جیہا بولیا ہے۔ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسی جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ حاجی خان، ہو ٹائم توں پوند ضعیف گیا، ضعیف گیا سے، تیری زندگی ہووے، بس چہرے ہی رنگ بدلا گئے۔ اے گھن بن کے الہڑ جوانی نوں، اے افسوس انیندرے کھا۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کہیں نوں گاری حال ہے۔ تہاڈی زندگی ہووے۔ اپنا پدھ پیچ، بسم اللہ جی، اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کہیں نوں گاریے حال اے۔ جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے، کوئی دشمن چل گیا چال اے۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، اوئے کہیں نوں گاریے حال اے۔ جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے، کوئی دشمن چل گیا چال اے۔ اور بھائی جان، کدی ہا سہی، لیکن ہن کوئی نہیں، کیویں آکھاں ہن بھائیوال۔ بسم اللہ جی، بسم اللہ سائیں۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کہیں نوں گاریے حال اے۔ جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے، کوئی دشمن چل گیا ہے چال اے۔ بھائی جان، کدی ہا سہی، لیکن ہن کوئی نہیں۔ کیویں آکھاں ہن بھائیوال اے، جو ہر جشن تے نہیں، ہر مشن تے ہوندا ہے، میرے سر وڈھ ویریاں نال اے۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کہیں نوں گاریے حال اے۔ کہیں نوں گاریے حال اے، جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا، کوئی دشمن چل گیا ہے چال اے۔ کدی ہا سہی، لیکن ہن کوئی نہیں۔ کیویں آکھاں ہن بھائیوال اے، جو ہر جشن تے نہیں، ہر مشن تے ہوندا اے، میرے سر ودھ ویریاں نال اے۔ تہاڈی زندگی۔ اسیں آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے۔ آپے ہی سک گئے، جیویں بل اچ بوٹے لئی دے۔ اور سکے چلدن دل دیاں ریاستاں تے، تیری اج کل اکھ سرمئی دے۔ سکے چلدن دل دیاں ریاستاں تے، تیری اج کل اکھ سرمئی دے۔ اور ہکو ترکہ ہن کائنات اچ لگدے، میرے دل مجبور نشئی دے۔ ساری زندگی ثمر ارمان نہ مکے، تیری خواب اچ ونگ ترٹ پئی دے۔ اسیں آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے، جیویں بل اچ بوٹے لئی دے۔ وے سکے چلدن دل دیاں ریاستاں تے، تیری اج کل اکھ سرمئی دے۔ ہکو ترکہ ہن کائنات اچ لگدے، میرے دل مجبور نشئی دے۔ ساری زندگی ثمر ارمان نہ مکے، تیری خواب اچ ونگ ترٹ پئی دے۔ دلا، آہنا جیہڑیاں بندیاں نوں جو آئے کدی نیں جھاتیاں پاون۔ ہن دلا، آہنا جیہڑیاں بندیاں نوں جو آئے کدی نیں جھاتیاں پاون۔ اوئے لتھے ابھرے تیریاں سدھراں دے، آوے کون جنازے چاون۔ توں دلا آہنا اے، مہدی خان ہور ویکھ، دلا آہنا اے جیہڑیاں بندیاں نوں جو آئے کدی نیں جھاتیاں پاون۔ بڑیا لتھے ابھرے تیریاں سدھراں دے، آوے کون جنازے چاون۔ اور تیرا مطلب اے شربت قاتل نوں ہر دور اچ لوگ پیواون۔ بہت شکریہ سر۔ بسم اللہ جی، تہاڈی زندگی دراز ہووے۔ آہدا دلا، آہنا جیہڑیاں بندیاں نوں جو آئے کدی نیں جھاتیاں پاون۔ اوئے لتھے ابھرے تیریاں سدھراں دے، آوے کون جنازے چاون۔ نہ تیرا مطلب اے شربت قاتل نوں ہر دور اچ لوگ پیواون۔ تیرا مطلب اے شربت قاتل نوں ہر دور اچ لوگ پیواون۔ بڑیا جیہڑے آپ ڈنگوریاں سر اچ مارن، آئے کدی نوں ملماں لاون۔ اللہ آپ بنایا اے تے بڑا ٹل لا کے، ٹل لا کے، بلکہ اللہ آپ بنایا اے تے وکھریاں بہہ کے، وکھریاں بہہ کے، بڑے شوق دے نال ٹھہا کے۔ اوئے ہوسی مڑ مڑ ویہدا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے۔ اور رخسار تے لائی اس لال سیاہی، اتوں کجل قدرتی پا کے، اکھیں ثمر بنا کے، حد بنھ چھوڑیس، بنھ چھوڑیس قلم ٹکا کے۔ اکھیں ثمر بنا کے، حد بنھ چھوڑیس، بنھ چھوڑیس قلم۔ ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر او وقت میرا بھائیوال اے۔ تہاڈی زندگی ہووے۔ ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر۔ میرے ول ویکھیں، ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر او وقت میرا بھائیوال اے۔ کیہڑا؟ جو کوئی نواں دا زور وی لا لیا، رٹھا کدی نہ اس امر دے نال۔ ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر او وقت میرا بھائیوال اے، جو کوئی ناں دا زور وی لا لیا، رٹھا کدی نہ اس امر دے نال اے۔ اس لوڈ وراگ اچ وگڑ گیا میرا سریاں دا ہمتا۔ بسم اللہ جی۔ ہتھ ہاں تے رکھ کے یاد چا کر او وقت میرا بھائیوال اے۔ اے کوئی نواں دا زور وی لا لیا، رٹھا کدی نہ اس امر دے نال اے۔ اسے لوڈ وراگ اچ وگڑ گیوں، میرا سریاں دا ہمتال اے۔ او میرے حال ونجا کے حال دا محرم ہن پچھنا اے، دس کی حال اے؟ میرے حال ونجا کے حال دا محرم اج پچھنا اے، دس کی حال اے؟ آہندا اے جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نام۔ تابعدار سئیں۔ تابعدار۔ جداں پجدیاں نہیں، عاطف خان، میں آ زندگی ہووی۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ کیوں؟ حاجی خان آہندا اے، سوداگر ایں ثمر منافعیاں دا، ایڈے گھاٹے وٹن نہ۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ وے مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ایں ہاشمی صاحب، سوداگر ایں ثمر منافعیاں دا۔ اے گل میری نہ سمجھی تاں میں اتھاں ہی سٹیج چھوڑن والا۔ آہندا اے سوداگر ایں ثمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں ثمر حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ۔ جی پپو بلا صاحب، اکرام شنکر صاحب، جناب حاجی رؤف خان صاحب۔ جی، جی، تابعدار۔ جی، جی۔ حاجی پپو خان۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ سوداگر ثمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں ثمر حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ اور توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں۔ تہاڈی زندگی۔ توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں، ادے رل گیوں پھردے سنگ اچ۔ اوئے ادے کئی جرنیل مری گئے نی، ہسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ لا غرض جوہریہ رنگ دی بازی، توں پرتی اے خود بدرنگ اچ۔ بھنی آ پئی کھیڈ وراگاں دی، ہن جھنگ نوں اگلے رنگ اچ۔ جی، توں تاں ثمر چڑھا لئیاں، میں مہدی بھرا دے حکم دی تعمیل ضرور کرنی ہے۔ توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں، ادے رل گیوں پھردے سنگ اچ۔ ادے کئی جرنیل مری گئے نی، ہسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ وے لا غرض جوہریہ رنگ دی بازی، توں پرتی خود بدرنگ اچ۔ بھنی آ پئی کھیڈ وراگاں دی، ہن جھنگ نوں اگلے۔ بسم اللہ میرا بیٹا۔ ہن جی حاجی رؤف خان صاحب، حاجی رؤف خان صاحب دے حکم تے بانہہ غیر دی نپی ای تے میرا اپنا ہو کے۔ بسم اللہ جی۔ بانہہ غیر دی نپی ای، نپی ای تے میرا اپنا ہو کے۔ ایہہ دکھ ہن دل مجروح وچ، میرا غلط گویڑا نبھ ویسن ڈنگ توں بھائیوال دی لو وچ۔ آہندا کے فرق ہے؟ چلو کے فرق ہے؟ جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ۔ اوئے او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا ای دھکا دے کے یوسف کھوہ۔ کے فرق ہے جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ۔ او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا ای دھکا دے کے یوسف کھوہ وچ۔ تیرا جمدیوں لا لجپالیاں دے ہا ذہن ضمیر خلاف ہے۔ تیرا جمدیوں لا لجپالیاں دے ہا ذہن ضمیر خلاف ہے، لیکن تیری نیت دی پاک کتاب تے میں چاڑھی رکھیا ہے ثمر غلاف۔ تیرا جمدیوں لا لجپالیاں دے ہا ذہن ضمیر خلاف ہے۔ اوئے تیری نیت دی پاک کتاب تے میں چاڑھی رکھیا ہے ثمر غلاف ہے۔ جو میرا دل آ پوے نہیں سنگت دی کتھ نوں، میری طرفوں قطعاً شگاف ہے۔ تیرا ہر وعدہ ٹھڈا ساہ بھر کے تینوں خود کر چھڈیا ہے معاف۔ تیرا ہر وعدہ ٹھڈا ساہ بھر کے تینوں خود پیا کیتا ہے معاف ہے، لیکن چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائی۔ بسم اللہ، چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ تیرے نال، تھکے تاں نہیں بیٹھے؟ چساں۔ اساں ثمر توں او گل ہی سننی ہے جیہڑا درد غلام محمد سرگودھے آلا تے مرحوم طالب دے اتے ہی اس لکھیا۔ تاڑی مارو۔ اینوں جاون نہیں دیونا، بھاویں دو راتی ہو جاوے۔ چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ اور کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے، راہ لبھ گئے، جداں گھر آباد نہ رہیا۔ اے جداں پر پرواز دے قابل ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ جداں پر پرواز دے قابل ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ جی خان صاحب، جناب دے حکم دی تعمیل۔ جنہاں نال ہن کھیڈاں دیس دیاں، او فرد جہان توں وگ گئے۔ سر نہیں ہلاونا بھائی، سارے بھرا تھوڑا تھوڑا نال بولسو تے تاں میں سنا سکنا۔ جنہاں نال ہن کھیڈاں دیس دیاں، او فرد جہان توں وگ گئے۔ اوئے چائی سر تے سل جنہاں سانگیاں دی، بندے مرد جہان توں۔ جنہاں نال ہن کھیڈاں دیس دیاں، او فرد جہان توں وگ گئے۔ چائی سر تے سل جنہاں سانگیاں دی، بندے مرد جہان توں وگ گئے۔ اور کینوں ثمر دسیون دل دیاں مرضاں، ہمدرد جہان توں وگ گئے۔ اوئے ہری سیت دی کھیڈ تاں آگڑ پیچھڑ دوویں درد جہان توں وگ۔ ہری سیت دی کھیڈ تاں آگڑ پیچھڑ دوویں درد جہان توں وگ گئے۔ اور بھائی جان، دوویں درد ہن دردی دردیاں دے، جیہڑے وس درداں دے پا گئے، جھوک لدا گئے۔ جا کے سنے ذرا، دوویں درد ہن دردی دردیاں دے، جیہڑے وس درداں دے پا گئے، جھوک لدا گئے۔ اوئے جنہاں لگدیاں درد ونڈاونے ہن، او تاں الٹا درد ودھا گئے، جھوک۔ خان حسنات خان بلوچ صاحب آف چک 216، جناب دی فرمائش تے، دوویں درد ہن دردی دردیاں دے، جیہڑے وس درداں دے پا گئے، جھوک لدا گئے۔ اوئے جنہاں لگدیاں درد ونڈاونے ہن، او تاں الٹا درد ودھا گئے، جھوک لدا گئے۔ اور ایہہ درد تاں کھا گئے درداں بھریاں، جداں شکلاں یار لکا گئے، درد جھوک لدا گئے۔ اوئے ہمدرد تاں درد حیاتی دے ذمے ثمر اساں دے لا گئے، جھوک لدا۔ اور ساڈے ثمر ہن ڈھگ اعتباری لگدے، تے ایڈی ٹھاٹھ دی نبھدی وتی۔ او ساڈے ثمر ہن ڈھگ اعتباری لگدے، ایڈی ٹھاٹھ دی نبھدی وتی۔ جو کنڈا کہیں وی موڑ تے لگ ونجے ہا، لینی توڑ آ کیڑ 37۔ کنڈا کہیں وی موڑ تے لگ ونجے ہا، لینی توڑ آ کیڑ 37۔ اور جداں منگیا اے دل ملاقات دی پاروں، یا پئی اے بھیڑ کرتی۔ جاگی ذرا۔ جداں ہی منگیا اے دل ملاقات دی پاروں، یا پئی اے بھیڑ کرتی۔ بھائی جان، اساں گھتی اے ڈھل سد مارن تے، ڈھل بیلیاں کدی نہ آئی گھتی۔ بسم اللہ۔ جداں منگیا اے دل ملاقات دی پاروں، یا پئی اے بھیڑ کرتی۔ اساں گھتی اے ڈھل سد مارن تے، ڈھل بیلیاں کدی نہ گھتی۔ اور سجناں دیاں تاں دیگر بھن گئے ٹیکاں۔ سجناں دیاں دیگر بھن گئے ٹیکاں۔ اے روح لگنا اے کدن ٹکانے۔ او محرم راز تاں بچیا ہی کوئی نہیں، جیہڑا دل دیاں رمزاں جانے۔ او محرم راز تاں بچیا ہی کوئی نہیں، جیہڑا دل دیاں رمزاں جانے۔ او ہک درد جہان توں ٹریا ہا، اجے او نن پھٹ اٹھرانے۔ دوئے درد اچانک جھوک لدا کے کر چھوڑن حال نمانے۔ اور تساں چوک چھڑا لئی درداں توں، درد ہر انسان نوں دے کے ٹر گئے ہو سوفنی سانگیاں دی، پچھے کے سلطان نوں دے کے۔ تساں چوک چھڑا لئی درداں توں، درد ہر انسان نوں دے کے ٹر گئے ہو سوفنی سانگیاں دی، پچھے کے سلطان نوں دے کے۔ او توڑے دے کے ٹر ہوا ساڈیاں باہیں، کسے اج لقمان نوں دے کے۔ دوویں درد جہان توں ٹر گئے ہو، دو درد جہان نوں دے کے۔ بسم اللہ جی، دوویں درد جہان توں ٹر گئے ہو، دو درد جہان نوں دے کے۔ آہندا ٹر کج کے قاتل اکھیاں نوں، جو کوئی ضان عجیب ہو ونجنا ہے۔ ٹر کج کے قاتل اکھیاں نوں، کوئی ضان عجیب ہو ونجنا ہے۔ اوئے راہ کہیں راہگیر نوں بھل ونجنا اے، بے وطن غریب۔ نہیں یار، بس۔ ٹر کج کے قاتل اکھیاں نوں، کوئی ضان عجیب ہو ونجنا اے۔ راہ کہیں راہگیر نوں بھل ونجنا اے، بے وطن غریب ہو ونجنا اے۔ ودھ ویہدیاں ونجنی اے دل دی دھڑکن، ساہ بے ترتیب ہو ونجنا اے۔ او تیری شاہی اچ ثمر مسافراں نوں رل مرن نصیب ہو ونجنا اے۔ تیری شاہی اچ ثمر مسافراں نوں رل مرن نصیب ہو ونجنا اے۔ اور ادا کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ ادا کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ نوں ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں اتار آ گئے نی۔ او وی کریا یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہم، اٹھ جاگ دوپہر آ۔ اکرام شنکر صاحب دی طرفوں حاجی پپو دی نذر۔ جی بسم اللہ۔ دلا آہنا اے جیہڑیاں بندیاں نوں جو آئے کدی نے جھاتیاں پاون۔ دلا آہنا اے جیہڑیاں بندیاں نوں آئے کدی نے جھاتیاں پاون۔ اوئے لتھے ابھرے تیریاں سدھراں دے، آوے کون جنازے چاون۔ اور تیرا مطلب اے جو شربت قاتل نوں ہر دور اچ لوگ پیواون، جیہڑے آپ ڈنگوریاں سر اچ مارن، آئے کدی نہیں ملماں۔ جی بسم اللہ جی۔ دلا آہنا اے جیہڑیاں بندیاں نوں آئے کدی نے جھاتیاں پاون، لتھے ابھرے تیریاں سدھراں دے، آوے کون جنازے چاون۔ اور تیرا مطلب اے شربت قاتل نوں ہر دور اچ لوگ پیواون۔ بسم اللہ۔ جیہڑے آپ ڈنگوریاں سر اچ مارن، آئے کدی نہیں ملماں۔ او جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، سردار سیانے وگ گئے۔ بسم اللہ جی۔ جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، سردار سیانے، اور ویکھیا نا، سردار سیانے وگ گئے۔ جیہڑے چنگیاں نبھیاں یاد نہیں رکھدے، بھائیوال پرانے وگ گئے۔ رہیا بخت تاں سجن رلاویں رہے، ذری بخت ڈلانے وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے۔ بسم اللہ جی۔ جی تابعدار۔ جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، سردار سیانے وگ گئے۔ جیہڑے چنگیاں نبھیاں یاداں نہیں رکھدے، بھائیوال پرانے وگ گئے۔ رہیا بخت تاں سجن رلاویں رہے، ذری بخت رٹھانے وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے۔ بسم اللہ مہدی خان۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ بھائی جان شالا رہن نبھاؤ، اے وی بخت ہوندے نے، اے وی بخت ہوندے نے۔ جداں سجن ثمر وگ ویندے نے، جدے ویندے نے سجن اسے پاسے دولت تے زر وگ ویندے نے، تے مڑ پنن دے آپے ہی ول آ ویندے۔ مڑ پنن دے آپے ہی ول آ ویندے نے۔ او شرم تے ڈر وگ ویندے نے۔ اوئے بھاویں جتنے ہی رہن پرانے، آخر دلا کملیا گھر وگ۔ تہاڈی زندگی ہووے۔ بھاویں جتنے ہی رہن پرانے، آخر دلا کملیا گھر وگ ویندے ہن۔ اللہ لائے امدوئی، او میرا خاص پراہنا۔ اللہ لائے امدوئی، میرا خاص پراہنا، آ مست بہار اچ ویندوں، ہک وار غریب دے وطناں تے آ، رت سردار اچ ویندوں۔ آہندا اے ہن جھوکاں، اے جھوکاں آلے بلوچ ہن صراف، اے مصر دا بازار نہیں جتھے یوسف لین واسطے لوگ اٹیاں چا کے۔ اتھے قدردان لوگ تشریف فرما ہن۔ آہندا اتھے آویں ہا نا بازار اچ ہک واری وکن واسطے، اپنے مل پمدے ویکھ لیں ہا۔ اللہ لائے امدوئی، میرا خاص پراہنا، آ مست بہار اچ ویندوں، ہک وار غریب دے وطناں تے آ، رت سردار اچ ویندوں۔ آہندا تے مڑ تیرا اٹیاں میں نہ مل گھتنا۔ تیرا اٹیاں میں نہ مل گھتنا، اے تل ثمر معیار اچ ویندوں۔ میں اکھیں سستیاں ویچ کے لے لئیں ہاں، وکن بازار۔ جی حاجی رؤف جی۔ کامل خان تے عتیق خان دی فرمائش تے حاجی رؤف خان سعودی آلے دی نذر۔ جھٹ ادھک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا۔ تہاڈی زندگی ہووے۔ جھٹ ادھک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ اوئے تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے۔ تے دوئی کائنائی ڈھول پھٹایا پئے، ہک فرق ضرور ہو ونجنا ہے۔ او دل پتھر دا نہیں ہے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور۔ بسم اللہ جی، مہدی خان اتھائیں جھٹ ادھک ٹکا کے ویکھن دے۔ بسم اللہ، جھٹ ادھک ٹکا کے ویکھن دے۔ بسم اللہ۔ جھٹ ادھک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے۔ وے دوئی کائنائی ڈھول پھٹایا پئے، ہک فرق ضرور ہو ونجنا ہے۔ دل پتھر دا نہیں ہے جو کچ ہویا، ترٹ گیا تاں چو۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری۔ انج نہیں بھائی جان، انج نہیں بھائی جان، باسط صاحب آہدے نے انج نہیں۔ کیویں ہے؟ آہندا ساری عمر دی محنت سسی دی، کر جھٹ دی نیند تباہ گئی۔ جا کے سن یار، بسم اللہ، تیری زندگی ہووے۔ ساری عمر دی محنت سسی دی، کر جھٹ دی نیند تباہ گئی۔ اوئے اوہدے ذہن اچ ہائی ہن وس پئی آں، کر خان تے غلط وسا گئی۔ ساری عمر دی محنت سسی دی، کر جھٹ دی نیند تباہ گئی۔ اوہدے ذہن اچ ہائی ہن وس پئی آں، کر خان تے غلط وسا گئی۔ اور او اپنے جیندیاں ثمر جفا دی ہک واری قبر نوں ڈھا گئی، جو ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا راہ۔ ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا، حاجی خان بے، شودی پچھدی کیچ دا راہ گئی۔ تے آہدی کی گئی، او جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ بسم اللہ، تہاڈی زندگی ہووے۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑیا، گھت ثمر نوں ہول تے اچن چیتی میرا چن دروازیوں وڑیا۔ اوئے میری سک دے کیچ دے راٹھ بلوچا، او میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑیا۔ اے لکھ وار ملوٹی ہوون دے سنے جتیاں سیج تے۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑیا۔ گھت ثمر انج ہول جو اچن چیتی میرا چن دروازیوں وڑیا۔ بھائی میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑیا۔ لکھ وار ملوٹی ہوون دے سنے جتیاں سیج تے۔ ہوئیاں ہاں دیاں ہسڑاں ثمر، گزارا کدے باجھ جناب توں ہوندا ہے؟ ہوئیاں ہاں دیاں ہسڑاں ثمر، گزارا کدے باجھ جناب توں ہوندا ہے؟ اے بھلا پراں توں باجھ خلا دا پدھ کتھے چن سرخاب توں ہوندا ہے؟ اے زندگی دا سفر ہکلیاں نت، نہ اکھ بے تاب توں ہوندا ہے۔ خان صاحب، 100 کوہ تے وسدیاں سجناں دا نشہ ڈھیر شراب توں۔ زبیر خان بلوچ صاحب، کامل خان بلوچ صاحب، جناب عتیق خان بلوچ صاحب، بسم اللہ۔ ہوئیاں ہاں دیاں ہسڑاں ثمر، گزارا کدے باجھ جناب توں ہوندا ہے؟ بھلا پراں توں باجھ خلا دا پدھ کتھے چن سرخاب توں ہوندا ہے؟ زندگی دا سفر ہکلیاں نت، نہ اکھ بے تاب توں ہوندا ہے۔ اے 100 کوہ تے ہی وسدیاں سجناں دا نشہ ڈھیر شراب توں ہوندا ہے۔ بسم اللہ۔ شراب تے دوہڑے، مہدی خان دی فرمائش۔ آہندے 100 کوہ تے ہی وسدیاں سجناں دا نشہ ڈھیر شراب توں ہوندا ہے۔ بھائی جان، میری توبہ ہے، غربت او چیز ہے جو جتھے آئی ہے جھپ جھپ گئی نہیں۔ زندگی ہووے چوہدری اصغر۔ میری توبہ ہے، غربت او چیز ہے، جتھے آئی ہے جھپ جھپ گئی نہیں۔ اکھیں راہ تے ثمر اڈیاں رہیاں تے تساں راجیاں خبر وی لئی نہیں۔ اسرار خان بیٹھا ہے۔ اکھیں راہ تے ثمر اڈیاں رہیاں تے تساں راجیاں خبر وی لئی نہیں۔ بھائی جان، اسی فقط نشئی آں۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ میری توبہ ہے، غربت او چیز ہے، جتھے آئی ہے جھپ جھپ گئی نہیں۔ اوئے اکھیں راہ تے ثمر اڈیاں رہیاں، اے تساں راجیاں خبر وی لئی نہیں۔ اور اسی فقط نشئی آں سجناں دے، ساڈا ذہن جناب نشئی نہیں۔ اسی فقط نشئی آں لگدیاں دے، ساڈا ظرف جناب نشئی نہیں۔ تے سجناں نوں ٹھگن دی اج توڑی مڈھوں شکر اے عادت پئی نہیں۔ زندگی ہو۔ جداں بختا او رنگ توں نہیں ویکھے۔ جداں بختا نا او رنگ توں نہیں ویکھے، سنگتاں دی مگر قطار آئی۔ جداں بختا او رنگ توں نہیں ویکھے، اوئے سنگتاں دی مگر قطار آئی۔ بھائی جان، میں کدی نہ تڑکی سانگیاں دی، بھاویں ہتھ اچ ڈور مہار آئی۔ تہاڈی زندگی ہووے۔ جداں بختا او رنگ توں نہیں ویکھے، میرے بعد اس دور دا، دور حاضر دا راہ منور تشریف فرما اے، بھائی ناصر علی تائب صاحب۔ میں انہاں دا آپ شوقیناں چ میرا شمار ہوندا اے۔ جداں بختا او رنگ توں نہیں ویکھے، سنگتاں دی مگر قطار آئی۔ اے میں کدی ناہی تنکی سانگیاں دی، بھاویں ہتھ اچ ڈور مہار آئی۔ اور آیا جدر زوال تاں ہر لگدا اگے لٹن دے کان تیار۔ جداں بختا او رنگ توں نہیں ویکھے، سنگتاں دی مگر قطار آئی۔ او میں کدی ناہی تنکی سانگیاں دی، بھاویں ہتھ اچ ڈور مہار آئی۔ اور بھائی جان، آیا جدن زوال تاں ہر لگدا اگے لٹن دے کان۔ خالد، میں تینوں نہیں ویکھیا، منہ ولیٹی بیٹھا ایں میری واری۔ ہاں، جداں بختا۔ تہاڈی زندگی۔ بسم اللہ جی۔ حاجی پپو خان، جداں بختا او رنگ توں نہیں ویکھے، سنگتاں دی مگر قطار آئی۔ میں کدی ناہی تنکی سانگیاں دی، بھاویں ہتھ اچ ڈور مہار آئی۔ آیا جدن زوال تاں ہر لگدا اگے لٹن دے کان تیار آئی۔ اوئے اسے حال اچ ٹھیک اے دولت دا، لتھا مگروں قبر تے بھار آئی۔ بسم اللہ جی۔ آہندے ساڈا سر دیاں راکھیاں سر تکوایا۔ بسم اللہ جی۔ تہاڈی زندگی۔ جناب چوہدری اصغر ڈلیرا صاحب، ساڈا سر دیاں راکھیاں سر تکوایا۔ اوئے بھرواڑے دے ناں دیاں تاڑیاں مارو جے اپنے پیو دے ہو تاں، حرام دے ہو تاں بیٹھے رہو۔ ساڈا سر دیاں راکھیاں سر تکوایا۔ ساڈا خان صاحب سر دیاں راکھیاں سر تکوایا اے۔ ہو ویری سجن قطعی گئے۔ ساڈا سر دیاں راکھیاں سر تکوایا اے۔ ہو ویری سجن قطعی گئے۔ ہک جھٹ اچ اوڈھر اکھیاں توں وگ نین کدائیں سرمئی گئے۔ ہک جھٹ اچ اوڈھر اکھیاں توں وگ نین کدائیں سرمئی گئے۔ اور بھائی جان، سانوں نشے دی عادت جمدیوں کائی ناہی۔ سانوں نشے دی عادت جمدیوں کائی ناہی۔ پئی عادت کیویں؟ سانوں نشے دی عادت جمدیوں کائی ناہی، کر سجن ہنجار نشئی گئے۔ سانوں نشے دی عادت جمدیوں کائی ناہی، کر سجن ہنجار نشئی گئے۔ جو اکھیں نال شرابی اکھیاں آلے دل ثمر ولیٹ کے لئی گئے۔ بسم اللہ جی۔ اکھیں نال شرابی اکھیاں آلے، اوئے دل ثمر ولیٹ کے لئی گئے۔ مہدی خان، تینوں یاد ہوسی جو توں شوق توں ثمر ٹھہا ستھرا کے تے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ جی حاجی خان، توں شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے، ہک منٹ، توں شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ میں دو گزریاں رتیں یاد دیواونا چاہنا۔ ہر کہیں اپنے ذہن وچ منظر بناونا اے۔ تقریباً اے وقت ہر کہیں گزاریا ہوسی۔ آہندا توں شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ بڑیا میں جتھوں جتھوں لنگھنا، کج رکھنے توں چیر تائیں پیرے یاد۔ توں شوق توں ثمر ٹھہا سترا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ آہندے اداں تینوں کسے شراب کوئی نہیں پیوائی، اداں میں تیری منت کوئی نہیں کیتی۔ توں شوق توں، توں اپنی مرضی توں ثمر ٹھہا سترا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ اے میں جتھوں جتھوں لنگھنا، کج رکھنے توں چیر تائیں پیرے یاد ہن۔ مڑ ہک او وقت آیا جو زلفاں دے ہاں تے لیٹدے وتنے او نانگ اپیرے یاد۔ توں شوق توں ثمر ٹھہا سترا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ میں جتھوں جتھوں لنگھنا، کج رکھنے توں چیر تائیں پیرے یاد ہن۔ اے زلفاں دے ہاں تے لیٹدے وتنے، آخری مقطع سمجھیں، زلفاں دے ہاں تے لیٹدے وتنے او نانگ اپیرے یاد ہن۔ اوئے بت وگڑے ہوئے نوں تیریاں باہیں دے اجے تائیں وی دائرے یاد۔ میرا گوگل تے آسی تے ساری رات بھروانے نوں پڑھاندے ہو۔ خدا دا ناں لے، دبئی تک بندے ویندے گتی ہے۔ ہک جھٹ تنہائی دا موت برابر۔ میرے چھوٹے بھائی خالد عمران صاحب دی فرمائش تے، ہک جھٹ تنہائی دا موت برابر، قربت دا منٹ سہاگ اے۔ ہک جھٹ تنہائی دا موت برابر۔ جی سمیر باسط صاحب، ہک جھٹ تنہائی دا موت برابر، اے قربت دا منٹ سہاگ اے۔ کیہڑا لگدا ایڈیاں نیکاں چاڑھے جو تہاڈی وطن تے پرتے واگ اے۔ کیہڑا لگدا ایڈیاں نیکاں چاڑھے، تہاڈی وطن تے پرتے واگ اے۔ اور بندے آہدن جو پھٹ گیاں پیار اے ودھدا۔ تے روسے ہوندن پیار دا لاگ اے۔ او جھٹ رسن وی بندے دی مکھ چا چھڑدا اے، بھلا اے کیہڑا ثمر ویراگ اے؟ بسم اللہ جی، ہک جھٹ تنہائی دا موت برابر، قربت دا منٹ سہاگ اے۔ کیہڑا لگدا ایڈیاں نیکاں چاڑھے، تہاڈی وطن تے پرتے واگ اے۔ اور بندے آہدن جو پھٹ گیاں جنے پیار اے ودھدا، روسے ہوندن پیار دا لاگ اے۔ او جھٹ رسن وی بندے دی مکھ چا چھڑدا اے، بھلا اے کیہڑا ثمر ویراگ اے؟ چپ کر کے جھل تے توں سی نہیں کرنی۔ چپ کر کے جھل توں سی نہیں کرنی۔ کون آہدا اے تے کہن آہدا اے؟ چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر ہڑیندا۔ چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر ہڑیندا اے۔ چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر ہڑیندا اے۔ او میں تاں لڑھیا وینا، پچھوں کوئی نہ آوے، ہر لڑھدا نیر ہڑیندا اے۔ چلو میں تاں لڑھیا وینا، بسم اللہ، تیری زندگی ہووے، تیرے سمجھن توں قربان۔ چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر، تیر آ کے جدوں سینے چ لگدا اے نا، اے آہندا اے توں ہن بولنا نہیں، توں سی نہیں کرنی، توں ہلنا نہیں، چپ کر کے جھل، توں سی نہیں کرنی۔ ہر چبھدا تیر اڑیندا اے، اے میں تاں لڑھیا ویناں، پچھوں کوئی نہ آوے، ہر لڑھدا نیر اڑیندا اے۔ اور میرے بت کمزور دی ریاست دا صاحب جاگیر اڑیندا اے۔ اے میرے دو ہتھ ہن، میں وی لڑ پواں ہا، پر ثمر ضمیر اڑیندا اے۔ تیری زندگی ہووے۔ میرے دو ہتھ ہن، میں وی لڑ پواں ہا، پر ثمر ضمیر اڑیندا۔ خان صاحب میرے ول ویکھیں، آہندا ایہو ہے افسوس جو سوچیا کجھ نہ ہویا، اوکھی تھار تے لاون لگیا۔ بسم اللہ جی۔ ایہو ہے افسوس جو سوچیا کجھ نہ، اوکھی تھار تے لاون لگیاں۔ انج نہیں بھائی، ایہو ہے افسوس جو سوچیا کجھ نہ، اوکھی تھار تے لاون لگیاں۔ ایہو ہے افسوس جو سوچیا کجھ نہ، اوکھی تھار تے لاون لگیاں۔ بھائی جان، کم عقلی کیتی اے، تولنا ہا پہلے بھار نوں چاون لگیاں۔ کم عقلی کیتی اے۔ ایہو ہے افسوس جو سوچیا کجھ نہ، اوکھی تھار تے لاون لگیاں۔ کم عقلی کیتی اے، تولنا ہا پہلے بھار نوں چاون لگیاں۔ تے دل دی جاگیر اچ شرم آندا اے، کوئی ہور وساون لگیاں۔ ہن دل دی جاگیر اچ شرم آندا اے، کوئی ہور وساون لگیاں۔ اوئے ہن اپنا آپ بھلا بہاناں، تینوں ثمر بھلاون لگیاں۔ او میرے سونے توں ہی کئی گنا مانگیا سجناں، مل آپ گھٹائیندا وتناں۔ میرے سونے توں ہی کئی گنا مانگیا سجناں، مل آپ گھٹائیندا وتنا اے۔ تیری عارضی چمک تے بھل گئے ہاسے، اصلیت وکھائیندا وتنا اے۔ اور ریہوں جے تائیں ثمر دے گل اچ ٹھاندا، کیڈے ناز اٹھائیندا وتیا اے۔ اے ہتھیں آ کے ٹھگ سنیاریاں دے خود پتل سدائیندا۔ ہتھیں آ کے ٹھگ سنیاریاں دے خود پتل سدائیندا وتیا اے۔ آہندا جیویں گزریا ماضی او تاں گزر گیا۔ جیویں گزریا ماضی او تاں گزر گیا، کی سوچیے مستقبل دا؟ جیویں گزریا ماضی او تاں گزر گیا، ہن کے سوچیے مستقبل دا؟ او توڑے ہن تاں کجھ احساس چا کریا میرے ہاں تے رکھی ہوئی سل دا۔ بسم اللہ جی ڈلیرا صاحب۔ توڑے ہن تاں کجھ احساس چا کریا میرے ہاں تے رکھی ہوئی سل دا، جیندی زندگی قید مکا گئی اے، کی بنسی اس پاگل دا؟ جیندی زندگی قید مکا گئی اے، کی بنسی اس پاگل دا؟ اے جیندا ثمر ای مار کے پتھراں تے چا چھوڑیا تختہ دل دا۔ بسم اللہ جی۔ جیویں ہی گزریا ماضی او تاں گزر گیا، کی سوچی مستقبل دا؟ توڑے ہن تاں کجھ احساس چا کریا میرے ہاں تے رکھی ہوئی سل دا۔ اور جیندی زندگی قید مکا گئی اے، کی بنسی اس پاگل دا؟ جیندا ثمر ای مار کے پتھراں تے چا چھوڑیا تختہ دل دا۔ توں میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ کے۔ میرے دل مجبور دے تاج محل دی۔ اج دی محفل دے صاحب صدر تشریف فرما ہن، جنہاں کولوں سن کے اساں سبق لیا ہے۔ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ آہندا اے توں اپنے مستقبل دے نقشے نویں۔ میرے دل مجبور دے تاج محل دی۔ اے وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں، توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہویوں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں، ہویوں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ مہدی خان، ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں۔ توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ایہہ جیہڑا توں چھوڑ گیا ایں، مینوں اس وجہ دا ہی پتہ اے۔ تینوں پے گیا ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گیا، توں نکھڑ گیا۔ تینوں پے گیا ہول غریبیاں توں۔ تینوں پے گیا ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیا۔ اے تینوں سنگت دی پگ بنھوائیندیاں واری کئی سر لگ گئے، توں نکھڑ گیا۔ پر تیرا تاں لگا جو کجھ نہ سانگیاں تے۔ تیرا سنگت تے خرچہ کجھ نہ ہویا، ساڈے گھر لگ گئے، توں نکھڑ گیوں۔ او تینوں بھل گیا شاخ تے چوگ وٹاون جداں پر لگ گئے، توں۔ بسم اللہ جی۔ تینوں پے گیا ہول غریبیاں توں، تینوں ڈر لگ گئے۔ بسم اللہ۔ تینوں ڈر لگ گئے، توں نکھڑ گیوں۔ اے تینوں سنگت دی پگ بنھوائیندیاں واری کئی سر لگ گئے، توں نکھڑ گیوں۔ تیرا لگا جو کجھ نہ سانگیاں تے، ساڈے گھر لگ گئے، توں نکھڑ گیوں۔ او تینوں بھل گیا شاخ تے چوگ وٹاون جداں پر لگ گئے، توں نکھڑ گیوں۔ گل میری یاد رکھیں، ڈھل ویندا ای بخت پچھاویاں وانگوں جیدا توں ودا مان کرینا۔ ڈھل ویندا ای بخت پچھاویاں وانگوں جیدا توں ودا مان، جیدا توں ودا مان کرینا اے۔ میرے دل تے فیر کلاشن دے، مینوں سمجھ نوان کرینا اے۔ اتے آرڈر مننے ثمر کنہاں دے، تے میری گل توں ہی کان کریں۔ اتے آرڈر مننے ثمر کنہاں دے، میری گل توں ہی کان کرینا اے۔ ویسے سیانیاں سجن تے دشمن دی توں وی چون سنجان۔ جی بسم اللہ۔ ڈھل ویندا ای بخت پچھاویاں وانگوں جیدا توں ودا، اسرار خان، جیدا توں ودا مان کرینا اے۔ میرے دل تے فیر کلاشن دے، مینوں سمجھ نوان کرینا اے۔ اودے آرڈر مننے ثمر کنہاں دے، میری گل توں ہی کان کرینا اے۔ واہ سیانیاں سجن تے دشمن دی توں وی چون سنجان کرینا۔ بد دعا نہیں دیونی سجن جو ہے۔ اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھے ہن، پر بد دعا نہیں دیونی سجن جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھے ہن۔ بھائی جان، ساتھوں قدراں پچھ، جنہاں دھکے کھا کے مسیں پیار دے ایرے بدھے ہن۔ اے توں تاں لا غرضیاں کر لینا اے، تینوں سجن انعام دے لدھے۔ بسم اللہ۔ اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھے ہن۔ بد دعا نہیں دیونی سجن جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھے ہن۔ او ساتھوں قدراں پچھ جنہاں دھکے کھا کے مسیں پیار دے ایرے بدھے ہن۔ توں تاں لا غرضیاں کر لینا اے، تینوں سجن انعام دے لدھے ہن۔ تیرے ہر فرمان تے بسم اللہ، تیری ہر گل میں آمین ہے۔ بسم اللہ۔ آہندے تیرے ہر فرمان تے بسم اللہ، تیری ہر گل میں آمین ہے۔ لیکن پرواز وچ فرق نہ آون دیویں، توں اے ویلے دا شاہین ہے۔ پرواز وچ فرق نہ آون دیویں، توں اے ویلے دا شاہین ہے۔ اور متاں سمجھیں جو منزل لبھ گئی ہے۔ متاں سمجھیں منزل لبھ گئی اے، کریں ثمر نہ جرم سنگین اے۔ او تیرا کم نہیں ڈھہہ مردار تے ونجنا، تیری نسل دی اے توہین اے۔ بھروانے دے ناں دیاں تاڑیاں مارو۔ اے ساڈی جھنگ دی پہچان ہے، ساڈے علاقے دی۔ اور بھولے واسطے دعا کیتی کرو، جیہڑا ایہو جیہے شعر سد کے سانوں سنیندا ہے۔ خدا دی قسم ہے، اے بھولے نوں شاباش ہے اور اے بھولے نوں دعا دیو۔ اور مہدی خان تے مڑ، مہدی خان تے اسی تاں شوقین آں نا، مہدی خان دے ناں دیاں ہی تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔